طریقے سے بات کرو، طریقے سے۔ میں نکالتا ہوں آپ کو یہاں سے، میں دے رہا ہوں، طریقے سے بات کرو۔ قومی اسمبلی جمہوریت دی اوہ علامت اے جتھے ملک بھر توں چنے گئے عوامی نمائندے لوکائی دے حقاں لئی قانون سازی کردے نیں، پر بدقسمتی نال ساڈا ایہہ اہم ادارہ پچھلے کئی ورھیاں توں اپنے فرض بھلا کے اجیہے سرکس دا منظر پیش کردا اے جیہنوں کدی وی مہذب نہیں آکھیا جا سکدا۔ عوامی نمائندے لوکاں دی حیاتی سوکھی کرن دی تھاویں کدی احتجاج دے ناں اتے گال مندا کردے نیں تے کدی کدی تاں اجیہا تماشا وکھاؤندے نیں کہ ویکھ کے رونا آؤندا اے کہ ایہہ ادارہ کس مقصد لئی بنایا گیا سی تے ایتھے کی ہو رہیا اے۔ پچھلے دناں وچ ساڈیاں اسمبلیاں نے اک واری فیر جھوٹی جمہوریت نوں بے نقاب ویکھیا، جیہدے لارے اتے لوکائی گنتی دے کجھ تگڑے خانداناں نوں منتخب کر کے سرکاری خزانہ اوہناں دے حوالے کر دیندی اے۔ نام نہاد معزز ممبراں پیش کیتے گئے بل دیاں کاپیاں پاڑیاں، گندیاں گالاں کڈھیاں تے رجسٹر چلا کے اک دوجے نوں مار کے ثابت کیتا کہ ایہناں دی تھاں اسمبلی the floor نہیں بلکہ چنڈو خانہ اے۔ ایہہ سب تماشا ویکھن والا عام آدمی سوچ رہیا اے کہ خورے اوہ ویلا کدوں آئے گا جد جمہوریت ایہناں بد کرداراں توں آزاد ہو کے حقیقی طور اتے ماڑے بندے دے حقاں دی پہرے دار بنے گی۔ عام آدمی سوچ رہیا اے، اوہ ویلا کدوں آئے گا؟